عزیزاں نے دی وقار میرے نبی دا نور حضرت عبداللہ وچ موجود ہے۔ عزیزم اللہ پاک دے نبی دا نور حضرت آدم وچوں حضرت اما حوا پاک وچ منتقل ہویا۔ جمعرات دا دہاڑا ہے، بی بی فرمانیاں نے جدو رات ہوئی مینوں خبر نہیں چلی، کوئی عوارضات حمل ظاہر نہیں ہوئے، مینوں تے خواب ایک بزرگ ملے نے، شکل نورانی، قد لمبائے، فرماندے نے آمنہ مبارک ہوئی، نبیاں دے سردار دی ماں بن گئی ہے۔ تا سنیاں دے نے چل چڑھے آیا، فرمایا چل چڑھے آیا مینا دے لا، میں صدقے جاواں حضور دی امی تو چن چڑھے آیا مینا دے لال دا، مک گئیاں دنیا تو راتا، میں کہندا نہ بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ، اونچے بلندیوں پر وہ اپنے کمال کے ساتھ بلغ العلا بکمالہ، پہنچے بلندیوں پر وہ اپنے کمال کے ساتھ، کشف الدجا بجمالہ، دور کیا اندھیروں کو اپنے حسن و جمال کے ساتھ، حسنت جمیع خصالہ صلو علیہ میرے لیے بولے تو فرمانے مکھ چل بدر شاشانی، متھے چمک دی لاٹ نورانی، کالی زلفیں تے اکھی مستالی، مخمور رکھیاں انہیں مد بھریاں، چل چڑھے آیا مینا دے، سارے پیار نال اندر باہر والے بیلی سارے کہہ لو چل چڑھے آیا، اندر باہر والے کہہ لو، اندروں باہروں کہہ لو، اندر باہر والے بھی کہہ لو تے اندروں بھی آکھو تے باہروں بھی آکھو، سرکار دا ملا دے، اندروں اور تے باہروں اور والا بندہ تے کاری نہیں سکتا، پیار نال بولو ذرا چل چڑھے آیا، 12 ربیع الاول ویلے سوات آئے، بندہ آکھے نہیں اماں جلوہ پکا، وہ آکھے پتر خیر ہے تے پتر آکھے اماں چل چڑھے آیا، سوات آئے، منڈا کے ابا جی گھر لیٹنگ کرنی ہے، واقعی منڈیا کیوں کرنی ہے، منڈا کے ابا چل چڑھے آیا، جنہ کدی جھنڈا نہیں لایا ابا وڈا جھنڈا لیا، آج اسی اپنے گھر میں چلا ملاؤنا ہے، ابا پوچھے پتر خیر ہے دیوا کہ ابا چل چڑھے آیا، کہیے ذرا چل چڑھے آیا، مک گئیاں دنیا تو راتا
نوری مکھڑا نال زلفا کالیاں صدقے واری جان ویکھ سنیے تے جومے تاکہ منکر کا دماغ گھومے چل چڑھے آیا منڈا پیدا ہوئے نا منڈا پیدا ہوئے تو بیبیاں پوچھ دیا نے نہیں کدے تے گئے آپ پہ پھر قیاس کر دیا نے تائے تے گیا ہے مامے تے گیا ہے پھر فلانے قدم تے گیا ہے فلانے مسیر تے گیا ہے جدو حضور آئے نا تے انج کوئی کہہ ہی نہیں سکتا با حضور فلانے تے گئے نے اگے انج دا کوئی آیا ہوئے تے آکھر جیڑیاں ویندیاں نیواندیاں نے نہیں آمنا رب نے تینوں بے مثل تے بے مثال بیٹا دیتا ہے سید میرے لیے فرماتے نے کوئی مثل نہیں ڈھولن دی چپ کر میرے لیے ایتھے جانے بولن دی نور مکھڑا نا